جی ناظرین جڑی مادی کا شوق کرایا ارشد بھٹ صاحب نے 70 نمبر دا ہونا تہاڈے سامنے جناب موجود نے استاد ملک زبیر اوان صاحب ٹوگہ تیال دے انہاں دے بھائی نے ملک عثمان صاحب اے تہانوں جناب نعرہ دا شوق کران دے اک دا شوق کرائیو سر بلا جناب ماشاء اللہ ہوں بھائی قدیر کا جڑا نواں سیٹ اپ ہے انہوں نے افتتاح واسطے انہوں نے ہاتھوں جوڑا جڑا اندر چڈن دے چڈو جی بھائی دیر ارشد جناب جوڑا ہے ماشاء اللہ شوق کرایا